معزز سامعین و حاضرین 2021 وچ تساں خوش وسو جی وہ سدا زندگی ہوئے تواڈی۔ اے جعفر قریشی افیشل دے نام دا چینل ہے، اے میرے عزیز مکرم بنائے تے اے صرف اللہ دی رضا واسطے ہے۔ اے جتھاں جتھاں میں تقریر کرن وینا او ریکارڈنگ ہی کریں دے ول چڑھیندا بھی ہے تے والا تو سنویندا بھی ہے تے تساں ای چینل کو جڑا ہے نا جی اپنا چینل سمجھ کے ای کو سنو بھی صحیح، عمل بھی کرو تے نال شیئر بھی کرو۔ اللہ تواڈا حامی و ناصر ہوئے۔ جدن دی زندگی وچ ہوش آیا ہے، لوگاں دے وعدے سنے بھی ہیں تے وعدے کہیں نال کیتے بھی ہیں۔ جی توجہ ہے میرے مجمع دی؟ بچوں وعدے لوگ کردے بھی ہیں، کچھ لوگ پورے کر دیں تے کچھ پورے نہیں کردے۔ مثلا ساڈا ایک لیڈر گزریا ہے، انہیں وعدہ کیتا ہا پاکستانی عوام نال توانو روٹی بھی دے ساں، توانو کپڑا بھی دے ساں تے مڑ توانو مکان بھی شاباش شاباش دے ساں۔ انہاں روٹی ملی نہ کپڑا ملیا نہ مکان ملا تے سائیں سندھ وچ جا کے سو گئے۔ ایک اور لیڈر صاحب آئے، انہیں آکے توڑے ملک انہوں میں شیر بنا دے ساں۔ او اللہ دا بندہ دوائی لون گیا ہے، حالی تک واپس نہیں والیا۔ ایمیں ہے کہ کوئی نہ سیریس ہوئی بیٹھے ٹھیک ہے۔ خان صاحب قبلہ نے بھی وعدہ کیتا ہا 1.5 کروڑ نوکریاں 50 لاکھ گھر۔ تھوڑے بھی جو کہیں نوکری لبھی ہوئے تو تسی میں نو دس دیو، یا کہیں مکان لبیا ہوئے وہ بھی دس دیو۔ ایمیں ٹھیک وعدے کر دیں بندے پھالیا دے جوان تو 10 لاکھ پکڑ کے آدن تینو یورپ لے جا سا تے اتھے ترکی دے سمندر کلا چھوڑ دیں دن۔ اے بھی تو وعدے ہیں۔ وعدہ کوئی کیدے نال کردہ ہے، کیدے نال کردہ ہے، کوئی کیدے نال کردہ ہے۔ قرآن میرے سامنے ہے، قبر ویٹ صرف نبی آمنا ہے۔ جی ماشاءاللہ۔ یاد رکھا ہے ایک وعدہ اللہ کیتا ہے نبی دے صحابہ نال۔ بسم اللہ ماشاءاللہ۔ اللہ کیتا ہے وعدہ نبی دے نوکران نال۔ ہن ایمان نال دسو اللہ بھی سچا، او دا رسول بھی سچا تے او دے جڑے غلام ہن او بھی تو سچے نا۔ بسم اللہ۔ بھئی جڑے سچے نال مل گئے وہ سچے ہی ہو گئے نا جی۔ تسی کلندری بن جاندے ہو، تسی اپنے آپ تے فخر کردے ہو، کوئی چشتی بن کے فخر کردہ ہے، کوئی نقش بندی بن کے فخر کردہ ہے، کوئی سیالوی صاحب بن کے فخر کردہ ہے۔ ایمان نال دسو جنہ محمد دا دیدار کیتا ہو سی انہاں دا کیا مقام ہوئے گا؟ سبحان اللہ سبحان اللہ۔ او جنہاں نے حضور پیر قمر الدین سیالوی سرکار نو دیکھیا او بھی شان والے، جنہاں پیر مہر علی شاہ سرکار نو ڈٹھا او بھی شان والے، جنہاں نے بکھی شریف دے پیر جلال الدین شاہ نو ڈٹھا وہ بھی شان والے، او بھی شان والے، تے جنہاں آمنہ دے لال نو ڈٹھا بولے نہیں دوسری او بھی تے شان والے ہیں۔ لو جناب او جڑا وعدہ ہے نا، اس وعدے دے ہوتے میری تقریر ہو رہی ہے۔ میں قرآن ہاتھ میں چاہ کے پیا کردہ، سپارہ ہے 10واں، سورت ہے توبہ تے آیت نمبر ہے 72۔ کم از کم 72 بندے نو سمجھ آونا چاہیدہ ہے۔ 72 کربلا ویڈ کتنے ہن؟ 72۔ شکر شکر عید والے گھاٹ بولیں کتنے ہن جی؟ 72۔ آیت نمبر ہے 72، سورت ہے توبہ، آیت نمبر ہے 72، سپارہ نمبر ہے 10۔ اور یاد رکھا ہے اللہ دے نبی فرمان دی ہن میری عرشاں تے اللہ نے 10 نا پکارے ہیں۔ یہ 10 دا عدد بڑا پیارا ہے۔ ہن اجازت دیو میں قرآن پڑھا کیونکہ ٹائٹل میں دیکھیا ہے نا جی شان صحابہ اور عشق رسول، میں ہی دوتے گفتگو کرنا گھنٹہ دا میں دوتے بولاں گا، بعد اگر توڑے کول کوئی بینٹری رہ گئی، کوئی ایک دو سگنل رہ گئے تو پھر میں حضرت حسین دا ذکر بھی کر دے ساں۔ گھبراونا نہیں ہے، ٹینشن نہیں لوں۔ سبحان اللہ۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندہ ہے نبیان دا سلطانہ شاہ زمانہ، عرش تے آون والا میرا انوکھا تے لاڈلا مہمانہ۔ رب دا جج بھی ہیں، نبیان دی لج بھی ہیں، غریبان دا کج بھی ہیں، کعبے دا حج بھی ہیں تے امت دی لج بھی ہیں۔
ਉਹ ਜਿੰਦ ਜਿਵੇਂ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਇਨਾ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਫਰਮਾ ਦੇ ਕੋਈ ਬਿਰਾਦਰੀ ਛੋੜ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਆਇਆ ਕੋਈ ਵਤਨ ਛੋੜ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਆਇਆ ਉਹ ਕੋਈ ਭੀਰਾ ਭਤੀਜੇ ਛੋੜ ਕੇ ਆਇਆ ਕੋਈ बीवी बच्चे छोड़ के आया सारे तेरे कोल आ गए तो फिर मैं अल्लाह इना नाल वादा पिया करदा अल्लाह केड़ा फरमाया वादल्लाहुल मुमिनीन वल मुमिनात मेरा तेरे सहाबा नाल मोमना नाल वादा रह गया भावे मर्द हैं ते भावे औरतां हैं अल्लाह वादे विच क्या दे से फरमाया जन्नतिन तजरी मिन तहते हल अनहारो खालिदीन फिया मैं इन्हां नू जन्नत भी देसां ते जन्नत दियां नहरां भी देसां वाह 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 सुभान अल्लाह जन्नत भी देसां ते जन्नत दियां नहरां भी देसां ते नहरां कोई फालिया मंडी दियां नहीं जड़ियां 6 महीने चलदियां हैं रो रो के ते 6 महीने सुक जांदियां हैं इदो पानी वाली नहर है अल्लाह जड़ा नबी दे सहाबा नू नहरां दे सी एक नहर शराबे तहूरा दी है एक नहर शहद दी है एक आबे कौसर दी है हाय हाय सुभान अल्लाह ते एक नहर दुध दी है अल्लाह दा मैं जन्नत भी देसां जन्नत दियां नहरां भी देसां ते नाले 5 साल वास्ते ना देसां बल्कि खालिदीन फीहा मैं हमेशा वास्ते जन्नत दियां नहरां देसां अल्लाहु अकबर अल्लाह नहरां भी देसे ते जन्नत भी देसे ते फिर क्या हो सी फरमाया वा मसाकिन तय्यबतन फिर इन्हां नू उस जन्नत विच नहरां तो इलावा इन्हां नू महल भी देवांगा सुभान अल्लाह अल्लाहु अकबर भाई सुभान अल्लाह बड़ा पढ़ा लिखा मजमा है अल्हम्दुलिल्लाह मैं बड़ा मुतमईन हां वा मसाकिन तय्यबतन इन्हां नू सोहणे महल देसां वा मसाकिन तय्यबतन ईमान नाल दसो बंदा हलाल पुरनून तो मुंह करे भेरोवाल वाले पासे ते नाल रोड ते मकान नजर आवे ओदे नाल नहर भी वांदी पई होवे ते नाल सोहणे दरख्त भी होवन ते महल भी बड़ा चंगा होवे बंदे आदन कमाले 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 ए जड़ा महल बनया है गरीबां दे जुल्म नाल बनया है ते तू आदा है कमाल है जड़ा सहाबा वास्ते महल बने ओ भी कमाल है देवन वाला भी बड़ा बा कमाल है तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी शाबाश व मसाकिन तय्यबतन फी जन्नात अदन अल्लाह फरमांदा है मैं जन्नत च महल देसां अल्लाह वल क्या होसी फरमाया व रिदवान मिन अल्लाह अकबर ए अल्लाह दी तरफों बहुत बड़ा पैकेज है नबी दे सहाबा वास्ते नबी दे गुलामा वास्ते ते अगो अल्लाह पे याद है ज़ालिका हुवल फौजुल अजीम ए बड़ी कामयाबी है बड़ी कामयाबी है हुण एदा मतलब ए चलिया जेड़े नबी दे सहाबा हैं ओ हैं नी जन्नती हाय हाय वाह कुरान दी नसीहती नाल मैं पे आदा सर कमाल है तवज्जो है सुभान अल्लाह क्या है जन्नती सारे बोलो चलो 2-4 बंदे बोलो चलो जड़े नीवे बोल दे अपने मौलवी मियां ने तो पूछ लवाया हाँ भाई नबी दे सहाबा जन्नती हैं के कोई ना ओए मेरे को ईमान नाल दसो अल्लाह पिया फरमांदा है मेरे नबी दे गुलाम मैनू इतना प्यारे लगदे और याद रखे सारा मजमा जेड़े बंदे आदे ना ए शान सहाबा कुरान इच तां है नहीं कुरान इच है नहीं मैं सारा कुरान एक पासे रख देना हालांकि मैं सारा कुरान चाही बैठा एदे मोशन 30 सिपारे हैं 30 सिपारे विचों आखिरी सिपारा है 30वां मेरा ख्याल है कि इस मजमे विच इन्हां कैमरे की मौजूदगी विच मोबाइल दे सामने मैं 30 सिपारे हैं मैं 30 सिपारे दे आखिरी हिस्से विचों यानी आखिरी अद्धे पारे विचों तेनू शाने सहाबा दियां 50 आयतां सुनावा ठीक है जी जी बिस्मिल्लाह नारे तकबीर
جی الحمدللہ الحمدللہ، ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ میں 50 ایٹاں سنامن لگا، اے بھائی جان کیمرہ مین قید کر لوگاں نو سنوا کے اسا اہل بیت ہی ڈٹ کے پڑھ دے ہیں۔ میں باقی مولویاں دا ٹھیکہ نہیں چاہتا ہوں، میں اپنی گل پیا کردا، میں اہل بیت دا ذکر ہی ڈٹ کے کردا تے نبی دے یاریں دا ذکر ہی ڈٹ کے ہی کردا۔ الحمدللہ ڈنڈی نہیں مارنی، الحمدللہ در والے نال بھی پیار ہے تے گھر والے نال بھی پیار ہے۔ تسی تا سرکار یہ فرما دیو کتے ہے شان صحابہ، کتے ہے شان صحابہ، اور سارا قرآن سبحان اللہ میں تا 30ویں سپارے دے آخری حصے وچوں، آخری ادھے پارے وچوں میں 50 ایتا پڑھ دا، چلو ہور کچھ نہیں، اے سپارہ تا انہاں بچیاں نو بھی آندا ہے۔ سبحان اللہ، کوئی حوصلہ افزائی کرو بھائی، میری جڑے نال بیٹھے ہو علماء صلحاء میرے نال بیٹھے ہو، ہمہ بیٹھے ہو، انہاں نو بھی 20 صورتاں آندیاں، میں اے دے وچوں شان صحابہ پڑھ دینا۔ تسی آکھو مولوی کیویں؟ مثلا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا، اے ملیشیا دی فوج دا اللہ ذکر نہیں کر رہا، محمد دے صحابہ دی فوج دا ذکر کر رہا ہے۔ واہ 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 واہ، سبحان اللہ جی سبحان اللہ۔ یادگار مارو محفل بنے، پتہ لگے اسی پھر آویے نہ آویے محفل یادگار ہونی چاہیے ہے۔ اگے ایہو سپارہ ہے، اللہ فرمائندا ہے لإلاف قریش إیلافہم رحلۃ الشتاء والصیف، اے جڑے قریشی رکن بیٹھے نا اللہ انہیں دا ذکر نہیں کر رہا، جڑے نبی دے صحابہ قریشی ہیں اللہ انہیں دا ذکر بیا کرتا ہے۔ ہائے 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 ہائے، سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ۔ آگے سن، اللہ فرمائے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ 4 کامیابی دی نشانیاں ہیں، اے کسی اور وچ نہیں ہیں، اگر ہیں تو محمد دے صحابہ وچ نشانیاں ہیں۔ بھائی چھا گئے ہو سبحان اللہ، میں راضی ہوں جناب۔ اگے آؤ، اللہ فرمائے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم وردوا عن ذلک لمن خشی ربہ۔ اے خیر البریہ کوئی اور نہیں ہے، محمد نوکری خیر بریہ ہے۔ واہ واہ سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ سبحان۔ ایتا گھندے جاؤ، ایتا میں آخری سپارے دے ادھے پارے وچوں پڑھاں گا، اور نہیں پڑھاں گا، یقین فرماؤ۔ اگے اللہ فرمائے والعادیات ضبحن جیو جیو فالموریات قدحن فالمغیرات صبحن فاثرن بہ نقعن فوسطن بہ جمع۔ اے اللہ گھوڑے دیاں قسماں پیا چیندا ہے، اس گھوڑے دی قسم جے دے پیراں وچوں مٹی اڑدی ہے، اس گھوڑے دی قسم جے دے پیر پتھر نال لگ دن تے چنگاری اٹھدی ہے۔ مینوں اے دس، اے کوئی بسالاں یا چودھریاں یا گوندلاں دے گھوڑے دی قسماں چاہ رہی ہے؟ اے انہاں گھوڑے دی قسماں چاہ رہا ہے جے دے اوتے ابو بکر باندا ہے، فاروق باندا ہے، عثمان باندا ہے، مولا علی باندا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کیا بات ہے بھائی، تسا سارے قرآن نو آدھے ہو، میں ادھے پارے وچوں پیا کرداں، تو انہوں نظر نہ آوے تا سرکار ساڈا کیڑا قصور ہے؟ میں نو دسو، میں اور پڑھنا چاہنا۔ اللہ فرمائے واللیل اذا یغشا والنہار اذا تجلی، میں نو دسو اے ساری سورت کیدی شان وچ نازل ہوئی ہے؟ اے او سورت ہے، اے اس ویلے نازل ہوئی جڑے ویلے ایک ہستی حضرت بلال نو لے رہے ہن۔ جی جی کافر تو سیدنا بلال نو لے رہے ہن، قیمت مکا رہے ہن، پھر او لے کے بلال نو پہنچے حضور دی دربار وچ، تے اللہ پاک نے واللیل اذا یغشا والنہار اذا تجلی اے سورت نازل فرمائی۔ اے لمن والا کون ہا؟ لمن والا اما عائشہ دا بابا صدیق اکبر ہاتھ جنوں لے رہے ہن، او سیدنا بلال پاک آوی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ جلدی جلدی سبحان اللہ، ہاتھ بلند کر کے نعرہ رسالت۔ اگے بھی پڑھا ہے تاجی بتاؤں پیا جی۔ اللہ فرمائے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فالهمها فجورها وتقواها قد
افلح من زکاہا، اے افلاح کوئی فلاح بینک نہیں ہے، اے کامیاب ہیں او جنہ محمد دا دکھ سکھ وڈ ساتھ نبھایا ہے۔ سبحان اللہ۔ بھائی تواڈی کیا بات ہے؟ اچھا پھر اگے چلو، اللہ فرماتا ہے یا ایتھا النفس المطمئنہ ترجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ آؤ اطمینان والی روح آ جاؤ آ جاؤ آ جاؤ، الی ربک راضیۃ مرضیہ، رب تواڈے تو راضی ہے، تسا رب تو راضی ہو جاؤ۔ اے اللہ شرابیاں تے کبابیاں نو نہیں آکھ رہا، دہشت گرداں نو نہیں آکھ رہا، محمد دے نوکراں نو آکھ رہا ہے۔ مرحبا مرحبا سبحان اللہ۔ اللہ دے فضل نال میں 52-53 ایتاں قرآن دیا پڑھ چھوڑی ہیں، تانوں مبارک ہوئے تساں سن چھوڑیاں۔ حق ہے، سبحان اللہ۔ یہ تو آخری سی بارہ ہے تو میں پھر کدیں آیا ہوں تو تانوں سورت الرحمن وچوں 5 تن پاک دی تعریف ہی کٹ کے دیساں، 4 یاراں دی تعریف ہی کٹ کے دیساں۔ آکو سبحان اللہ۔ اللہ وعدہ کے دے نال کیتا ہے، بولو کہ دے نال، اور کمال ہے کہ اللہ نے کیسا وعدہ فرمایا۔ بسم اللہ۔ تو وعدہ وفا نہیں کردہ تے اللہ دا وعدہ پکا بھی ہے تے سچا بھی ہے۔ وال میں کیویں دساں، مینوں او گل یاد آ گئی ہے، سٹیٹ سیکٹری بیٹا او خیبر دے میدان آلی، بسم اللہ۔ کیڑے میدان آلی؟ خیبر دے میدان علی 38 دن ہو گئے جنگ نو۔ یہودیاں دا ایک آجڑی ہے جڑا یہودیاں دیاں بھیڑاں بکریاں چراندا ہے، 38 دیوارا ہو گئیاں تے دور دور تو نبی دا دیدار کریندا ہے۔ ودا بکریاں نال ہے مگر او دا دیہان آمنہ دے لال آلے پاسے آئے۔ 38 دیوارا کوئی تھوڑیاں تا نہیں ہوندیاں، دل وچ آدا ہے او کملا ایک ایسا سونے چہرے والا ہے، اتنا پیارا ہے، کدیں دے نیڑے تا جاویں ہاں۔ بس قبلہ اپنے بکریاں دے نال نال نبی دے قریب آیا، اور یاد رکھ لو سیدنا انس بن مالک فرمے دن میرا نبی بڑا حسین ہا، بڑا حسین ہا، بڑا حسین ہا، لیکن جدن میراج کر کے آیا نبی دے جسم مبارک وچوں ایویں خوشبو آندی ہے جویں جنتی دولہے دی خوشبو ہووے۔ سیدنا انس بن مالک فرمے دن چنانچہ او آجڑی آیا نبی دے سامنے آ کے کھڑا ہو گیا، آکھن لگا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا رسول ہاں۔ وہاں کہ جی تواڈے کول کیا ہے؟ فرمایا میرے کول سچائی ہے۔ وہاں کہ جی تے اے جڑے سامنے کھڑے نا، آپ نے فرمایا اے باطل ہیں، جڑے میرے غلام ہیں او حق تے ہیں۔ وہ آکھن لگا سائیں اگر میں تواڈے نال آ جاواں پھر مینوں کیا مل سی؟ فرمایا تینوں جنت مل سی، تینوں جنت مل سی۔ وہ آکھن لگا ہیں سی میرا تا رنگ کالا ہے، کپڑے میرے پھٹے پرانے ہیں، میرے جسم جو بدبو آندی، مینوں ہی موڑ جنت مل سی۔ فرمایا تیرا رنگ بھی سونا ہووے سی، بسم اللہ، تیرا پسینہ خشبو وچ بدلوے سی، تیرے کپڑے بھی سونے ہووے سن۔ وہاں کہ سائیں مینوں تا یقین نہیں آندا مگر تواڈی زبان تا بڑی سچی ہے، میں تا 38 دن ہو گئے تانوں دیکھ رہے ہاں، چاہے اے دا مطلب ہے پھر میں کلمہ پڑھ لواں؟ آپ نے فرمایا پڑھ لائے۔ انہیں آکھا جی پھر فرمایا تینوں جنت مل سی۔ تے آکھن لگا سائیں یہ بکریاں جو ہیں انہاں دا کیا بن سی؟ آپ نے فرمایا اے کہ دیاں؟ وہاں کہ جی یہودیاں دیاں۔ میرے نبی یہ تو نہیں فرمایا اے بھی دے رکھ دے، میرے نبی فرمایا انہاں نو نا بکریاں نو آکھ محمد پہ یاد ہے تسی اپنے گھراں نو ٹور جاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ، بکریاں تحفہ سمجھ کے قبول کر لوائے۔ انہیں بکریاں نو آکیا او بکریو محمد کریم فرمیندہ پیا تسی اپنے گھراں نو ٹور جاؤ۔ او بکریاں اپنے آپ ہی ٹور پئیاں۔ او آیا میرے نبی دے سامنے، اللہ آیا انہیں نبی دے ہاتھ وچ ہاتھ دیتا، جڑے ویلے ہاتھ وچ ہاتھ دیتا او آدھا رب کعبہ دی قسم بس نبی دے ہاتھ وچ ہاتھ آیا میرا پسینہ ختم ہو گیا، میرے جسم وچوں خوشبو آمن لگ گئی ہے۔
وہ جڑا ایک دفعہ ہاتھ دیوے او دے ہاتھ وچ خوشبو آندی ہے تے کئی صحابہ 23 سال حضور دے ہاتھ وچ ہاتھ دیندے رہ گئے او میاں انہاں دا کیا مقام ہے میرے نبی ایویں ہاتھ وچ ہاتھ دتا انہیں آکھیا سرکار وال جنت کتھے آئے فرمایا مسلمان تے یہودیاں دی تلواراں دے تھلے جنت ہے انہیں آکھیا سرکار وال میں جنت جاواں فرمایا جا انہیں قبلہ ایویں ہاتھ وچ تلوار پائی تے ٹرن لگا نبی فرمیندن ذرا او ریا میں تیرے نال وعدہ کیتا ہا تینوں سونا بناونا ہے او نیڑے آیا ہن میں دو وکھائے سیف اللہ دے موبائل دو نہ وکھائے ایویں نیڑے آیا نبی اندے چہرے تے ہاتھ پھیریا ہاتھ رنگ دا کالا مگر نبی نے ہاتھ پھیریا او دا چہرہ 24ویں رات دے چن وانگو چمکن پے گیا اللہ اللہ 24ویں رات دے چن وانگو چمکن پے گیا میرے نبی ہاتھ پھیریا دے کمال بھائی سونا بڑا ہو گیا میں گیا کافران دا مقابلہ کرندہ پیا ایک یہودی نے تیر ماریا تے وہ شہید ہو گیا میرے نبی دے نوکرو جلے شہید ہویا حضور کریم دے کول گئے آپ نے فرمایا صحابہ جائیں جنتی نو ویکھنا ہوئے اینو آکے دیکھ لو پتہ نہیں لاکھے وچ کون سمجھدا ہے گل کون کوئی نہ ایک صحابیہ دیا کار روزے انہیں نہیں رکھے نماز انہیں ایک نہیں پڑھی حج انہیں کیتا کوئی نہیں طواف انہیں کیتا کوئی نہیں زمزم دا پانی پیتا کوئی نہیں جنتی کیویں ہو گیا فرمایا جڑا محمد دے ہاتھ وچ ہاتھ دے وے اللہ نے وعدہ کیتا ہے وعد اللہ المومنین والمومنات سامعین اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے جی میں تساں میری یہ بیان سن کے دے کو خدا را اپنی انگل دے اشارے نال نا سبسکرائب بھی کر دیو ایک شیئر بھی کر دیو تے مہربانی کر کے تلے تجاویز بھیج دیتا کرو یہ 2021 جڑے میرے بیان آندے پن یہ سپیشل ایک میں بندہ رکھے اور اپنی محبت نالو میری ریکارڈنگ کریں دے انٹرنیٹ تے بھی چڑھا دیں دے تو تساں اتنا مہربانی کرو انگل دبا کے سبسکرائب کرو چاہ تے شیئر کرو تے تلے کمنٹ دیتے کرو تے عمل کرو تے میرے واسطے دعا بھی کرو بہت بہت شکریہ تواڈا